میں ڈر نہیں گیا۔ توں ایں کر، جلدی جلدی مینوں لوٹا پانی دا لیا دے۔ لوٹے چ پانی لیا دیواں تے پانی نوں کرو کی اے؟ اماں، میں پانی پیواں، مینوں تریہہ بہوں لگ گئی اے۔ وے کوئی بھنگ تاں نہیں پی کے بیٹھا؟ لوٹیاں دے وچ پانی کون پیندا اے؟ تینوں میں گلاس دے وچ لیا دینی آں، تے کوئی ٹینشن نہیں تے مینوں دس۔ ہاں اماں، مینوں ٹینشن تاں ہے، توں اک واری مینوں پانی لیا دے، میں اوہ پی لواں، مڑ تینوں دسنا۔ ٹھیک اے، توں ایتھے بہہ، میں پانی لے کے آنی آں۔ جلدی کر اماں، آ ہن کریں۔ میں گلا ہی چاہیے ماتا نا۔ اللہ اللہ، حوصلے نال، حوصلے نال۔ اماں، میرا جھوٹا توں پی لے، اپنا پیار ودھ جاسی۔ آپاں ماں پتر تاں ہے نا۔ ہن گل دس۔ ہاں، گل ایہہ۔ ہاں۔ بئی تیرے داج تینوں کی کی ڈھج آئی؟ میرے داج وچ کی کی دے؟ او پترو، اگلے زمانے چ دو تن منجیاں ہوندیاں ہن، کوئی دو چار برتن، کوئی چھوٹی جیہی پیٹی ہوندی آئی، بس۔ توں پیٹی نوں پراں بگا مار، توں مینوں ایہہ دس، تینوں کتے کپ تاں نہیں ڈھجیا داج وچ؟ کپ ہوندے نے، کچ کچ دے کپ ہوندے نے، چینی دے برتن۔ نہ، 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 چینی دے نہیں، جیہڑے کپ دی میں گل کردا کھڑا نا، اوہ سونے دا ہائی۔ آ کملے ٹالا، تیرا نانا ایڈا غریب سی، اوہنے مینوں تناں کپڑیاں ہی ٹوریا ہا۔ توں خود ٹری ایں کہ میرے نانے تینوں ٹوریا اے؟ تیرے نانے نے ٹوریا، ہور مینوں گوانڈھیاں نے آ کے ٹوریا۔ ہلیا تاں نہیں کھلوتا، بکواس توں بکواس کیتی جانا ایں۔ اوئے اماں، بکواس توں بکواس میں نہیں ماری جاندا۔ توں ایں کر، پیٹیاں دے تالے کھول، مینوں پیٹیاں دی تلاشی لون دے۔ ہو سکدا وچ اوہ کپ پئی ہووے۔ او پاگل آ، مینوں نہیں پتا بھئی پیٹیاں دے وچ کی پیا تے کی نہیں پیا۔ سونے دا کپ کتھوں آ گیا؟ اوئے اماں جی، دراصل رولا اے، تیرا ہو گیا پچھلا پارا۔ تیری ہن جیہڑی اے دید اے نا، ایہہ گھٹ گئی اے۔ میں تسلی نال ویہنا، ہو سکدا کتے بستریاں چ لکیا پیا ہووے۔ اوئے ہوئے، او مینوں پتا وچ کی کی پیا تے باقی تیری رہ گئی کپ دی گل۔ او بھائی، توں ویکھ لے، تینوں میری گل تے یقین نہیں آندا تاں۔ میں ویہنا۔ چل، میں وی تیرے نال چلنی آں۔ ہاں بیلیا، تینوں میں پالدا پیاں، جدوں وڈا ہو جاسیں نا، تے آودے پیو دی طرح بازیاں جتنیاں ای نی، ہرنا نہیں ای۔ آئے میرا سر جھکانا نہیں۔ پورے ستاں پنڈاں چ تیرا ناں ہوسی، جگے دا کبوتر بھائی اتلیاں تھاواں تے اڑدا اے۔ او 12-12 گھنٹے تھلے آون دا ناں نہیں لیندا۔ میری لج رکھنی اے، لج۔ بیگم، کدھر ہیں؟ کی کدھر ہونا ہیگا؟ جیہڑا اندر دا کھلارا ہیگا، اوہ سانبھدی پئی آں۔ اوئے اندر دا تاں سانبھدی پئی ایں۔ راتی آیا ہنیر ہووے، تاراں ہی پٹیاں پئیاں تے بلب وی ٹٹ گیا ای۔ آودے بھرا نوں فون کر، اوہنوں آکھ تاراں وی لا جاوے تے اک بلب وی لئی آوے 100 what the. میرا بھرا تے اسلام آباد اپنے یاراں دوستاں نال پھرن ٹرن گیا ہویا اے، تے لگا جا تے جا کے مستری نوں سد لے۔ جے نہیں جاندا ہیگا تے اوہدا وی تینوں میں حل دس دینی آں۔ لو جی، ہن کوئی نویں گل سنا دے۔ اوئے ہن دوآ حل کیہڑا توں سوچی کھلوتی ایں جٹاں؟ اوہ وی تینوں میں ہنے دس دینی آں، دسنی کی آں کہ وکھانی آں۔ ہاں؟ ایہہ ہن کی وکھاؤ اے مینوں؟ ایہہ لے ٹارچ، تے ایہدے نال کم چلا لے۔ او کملی رن آ، اتھے ہن میں ٹارچ بنھ دیواں، ایندا 2 منٹ بعد چارجنگ ختم ہو جاسی۔ ایہہ کی توں حل دسی کھلوتی ایں؟ کوئی پکا حل تاں نہیں اے نا؟ اچھا، تے فیر ہور کی کراں کہ اپنے بھرا نوں کہواں کہ اک تیرا بلب دی خاطر اوہ اپنے یار دوست چھڈ کے تے اسلام آبادوں تیرا بلب ٹھیک کرن آ جاوے؟ اوئے ہوئے، اوئے اوہ نہ آوے، اوہدی دکان تاں چلدی پئی اے، کسے شاگرد نوں فون کرے، اوہ آ کے صحیح کر جاوے۔ واہ، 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 واہ۔ او جیہڑا اوہنے فون کر کے بیلنس ساڑنا ہیگا، توں ایتھوں پیدل چلا جا ہاں، نالے تیری ورزش وی ہو جائے گی، کھا کھا کے پھٹی جانا ایں۔ پھٹی میں جانا تے عقل تیرے چ کوئی نہیں آئی۔ اوہنے مینوں اگے پر بھلا فون کرنا؟ فون میں کرنا، بیلنس میرا سڑنا، اوہدا نہیں سڑنا۔ اوہدا زیادہ توں زیادہ ایہہ ہے کہ بیٹری تھوڑی جیہی بھاویں ڈاؤن ہو جاوے۔ وے اوہنے تینوں فون کیوں کرنا ہیگا؟ اوہنے دکان تے فون کر کے آخر اپنے کسے نہ کسے شاگرد نوں تے آکھنا اے، فیر نہیں بیلنس سڑنا ہیگا۔ واہ بھائی واہ، بھرا نوں کیڈی پیاری ہوئی کھلوتی پئی، اوہدا کوئی 2-4 روپیے سڑ نہ جاون۔ او گھر دا وی سوچ لے، میں جیہڑا دکان توں بجلی والا لیا سا نا، ایہہ نکے جیہے کم دا اوہناں 700 توں 800 روپیہ منگ لینا ای۔ وے پاگل ہو گئے کنجوسا، ہیرے ورگی اوہناں نے تینوں اپنی بھین پھڑا دتی ہیگی اے، تے ہالے پٹنا تے ہالے کہنا کہ 700-800 روپیہ اوہناں دے پلے ہوئی جاوے۔ تینوں موت پیندی ہیگی اے ایہدے تے۔ اگر توں پیسے لا لے گا، گھر وی تاں تیرا ہیگا، کیہڑا اوہناں دا اے؟ چلو ٹھیک اے، سپ تروڑ تے میرے متھے نہ وج میاں، میں دکان توں جا تے کسے نوں لے آنا۔ ایہہ لے کبوتر جیہڑا کھڈے ہی ڈھک دے۔ ایہہ منڈا آپ وی کھپیا تے نال مینوں وی کھپایا، اس توں اللہ والی شے کوئی نہیں لبھی۔ پتہ نہیں ایہہ کردا کیویں۔ اینوں میں پھرول، چنگی طرح پھرول۔ او مینوں ہر حالت وچ کپ لبھنا چاہیدا اے۔ تیرا آوا مکالا، میں ساریاں چیزاں تے پھرولی بیٹھی ہاں، کچھ نہیں ہیگا وچ۔ اوئے اماں، میں کراں تے کراں کی؟ ہر پاسے تیرے کپڑے، ہر پاسے تیرے کپڑے۔ او میرے کپڑے، اور میں کپڑے توں بغیر ہاں؟ میرا تاں دل آہندا ایندا میں آپریشن کر چھڈاں، ہو سکدا ایندے وچ نہ ہووے۔ اچھا، بس زمانے دی، ایندے وچ کی ہونا؟ ایندے وچ روئی جئی ہوندی، ہور ایندے وچ کی ہونا؟ اچھا، مڑ میں ایویں چائی کھلوتا۔ چل اوئے لعنتیا، توں ایتھے جا بہہ۔ اماں جی، ہر حالت مینوں کپ چاہیدا، نہیں تاں بڑا ایتھے کم خراب ہو جاونا۔ او پترا، تینوں میں کنی واری آکھی کھلوتی آں، کپ کوئی نہیں ہے، کوئی نہیں ہے، کوئی نہیں ہے، من جا۔ تے مڑ اماں، اس کپ نوں اسمان کھا گیا کہ زمین کھا گئی؟ او میں تینوں آکھی بھونکی جانا، او کپ مینوں ہر حالت تے چاہیدا ہے۔ میرا دادا میرے خواب وچ آیا، اس مینوں آکھیا، میرا پتر، اس کپ نوں عام نہ سمجھیں، او سونے دا کپ ہے۔ ہن تاں تیری ڈوئی ڈکریاں تے ہوئی ودی ہے نا، جے او تینوں کپ لبھ گیا نا، تے توں امیر ہو جاسیں۔ تاں میں تینوں آکھی جانا، بڈھڑا، آپاں لبھیے۔ توں مینوں ایہہ دس بھئی دادا تیرے نے تینوں کتھے دسیا، کیہڑی جگہ دسی بھئی کپ اوتھے دسیا؟ کوئی نشانی تاں دس مینوں۔ اماں، ہن میں تینوں دسیندا پیاں تے غور نال سن لویں۔ جیلے ایتھے میں ستا پیا ہاں نا، اوہلے میرے خواب وچ آیا دادا، تے او لئی ودا سونے دا کپ۔ او سدھا جا کے اس رکھیا پیٹی وچ تے باہر نکلیا۔ مینوں آہندا، پتر اوئے، آہ کپ سونے دا میں تیرے واسطے رکھی جانا، تے اینوں ہن سنبھال لویں۔ اتنی اس مینوں گل کیتی تے اتوں میری اکھ کھل گئی ہے، نال لگدا میں تینوں سد مار دتا۔ اچھا، اچھا، اک منٹ، اک منٹ۔ میں چلھے تے بیٹھی آں سو روٹیاں پکاندی تے اتوں آئی ہے جٹی۔ آکھے، ماسی، مینوں دے اک بسترا۔ تے میں آکھیا، جٹی، میں تاں روٹیاں پکاندی پئی آں تے پیٹی کھلی پئی، اوتھوں بسترا کڈھ لے۔ ہو سکدا او کپ جٹی لے گئی ہووے چک کے۔ ہو نہیں سکدا، ہو گیا۔ اماں جی، تینوں پتہ ہے جیہڑی جٹی ہے نا، ایہو جی عادت او کر لیندی ہے۔ کپ او چا کے گئی ہوسی، ہن آپاں ایتھے نہ کھلوویے، آپاں جٹی دے سر ہوئیے، اوہدے کول جا کے کپ کھوویے۔ تے چل، ایتھے کھلوتا کیوں؟ چل۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ السلام علیکم طوطی بھرا۔ وعلیکم السلام۔ کی حال نے، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، توں آ جا سنا۔ کدوں آندا پیا؟ اے دیا دعا نوں پھیرا مارا، توں آندا پیا۔ اچھا۔ او تن توں جدے داؤں ایں؟ ایتھے عمر لے کے کھا ککڑ، اوتھے لڑائی پئی ہوندی ہے۔ تے میں ادھر چلیا ساں، تے میں راتی تینوں دسنا کہ ککڑاں دی لڑائی ہونی ہے۔ تے ربو توں ٹکر گیا مینوں ایتھے۔ تے آپاں چلیے تے ککڑاں دی لڑائی ویکھیے۔ تے مینوں راتی دسی آ، میں تے نال چلدا رہواں۔ چلو مہربانی جے ہن دسدا پیا، تاں ہن چلدے رہندے آں۔ تے راتی ککڑاں دی لڑائی تھوڑی جہی جگہ آ، کوئی لڑائی تاں ہوندی پئی ہن، ہن آپاں چلنے آں۔ چل ٹور مڑ۔ او جٹا، لایا پانی، اندر جا تے بہہ رہی ایں۔ او جٹا۔ اوئے چھلے ہوئے متھے آلیا، جلدی جلدی نال کپ کڈھ لا میرا۔ کپ کڈھ لے باہر، توں میرے واسطے شاپر چاہ دا لائی پھرنا، تیرے وچ پا کے دیواں تے میں پیواں گا۔ زیادہ میرا سر نہ کھا، اگے میرے دماغ دیاں پتریاں ہلیاں کھلیاں۔ او نہ ہووے ایتھے کوئی نواں کم ہو جاوے۔ او نواں کم ہو جاوے تے گل دس، بچہ مویا دے کپ کڈھ باہر، کوئی گل ہے؟ او کم ہے تاں اسی آئے کھلوتے، ہور اسی ایویں آئے آں، کیویں اماں؟ ہاں، ہاں، بالکل۔ آ جیہڑی تیری رن کھلوتی اے، اگلے دے گئی اے ساڈے گھر، میری ماں نوں آہندی، دو بسترے تاں دے چھڈو، ساڈے ول پراہنے آ گئے۔ میری ماں چلھے تے بنیندی بیٹھی اے چاہ، اس آکھیا، جا میری دھی پیٹی دے وچوں کڈھ لا۔ اس بستریاں دے بانے وچوں سونے دا کپ وی کڈھ لیا۔ او آہندی رن کول لے کے دے چا، کم اے چنگا، نہیں تاں پورا جھگا میں تیرے تے پا دیساں۔ میں کلا کپ نہیں چک کے لیائی، نال تہاڈی سونے دی دیگ پئی ہوئی سی، اوہ وی چک کے لیائی آں۔ تیری ماں دے جیہڑے گہنے سی، اوہ وی چک کے لے کے آئی آں۔ اوئے کوئی عقل نوں ہتھ مار بے شرما۔ اوئے کدی سونا ویکھیا وی ہے جیہڑا توں سونا ساڈے تے پائی جانا ہیگا؟ میں تاں تہاڈی پیٹی دے وچوں، اوہ وی تیری ماں نوں وکھا کے لے کے آئی آں دو بسترے۔ ہن نا اگر توں ایہہ دوبارہ گل کیتی نا، میں لاہ لینی اے جتی تے مار مار کے تیریاں ناساں تاڑی میں دھوں کڈھ دینا اے۔ نہ، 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 کوڑ میں نہیں مریندا پیا، میں بالکل ٹھیک آہندا پیا جٹی۔ تے باقی ساڈی سونے دی دیگ نہیں کھڑیجی، ساڈا کلا سونے دا کپ کھڑیجا۔ تے باقی رہ گئی سونے دی گل، توں آہندی پئی ایں، کدی ویکھیا وی اے؟ جتنے کہ میں ویکھیا نا، اتنا تیری پوری نسل نہ ویکھیا ہوسی، کیونکہ میری ماں اک سنارے دے نال پھسی ہوئی اے تے مینوں لے جاندی اے دکان دے اُتے، جا کے وکھیندی اے، سونا ویکھ تیرے پیو دا۔ میں تے بے غیرتا، میں تاں کہ کوئی چج دی گل کروں تے کھچ ماری کھلوتا، کالے منہ والیا۔ اچھا، میں یعنی کہ چغل ماری اے؟ تے ہور کی کیتا ای؟ یعنی کہ کلا کپ آئی؟ پوتنے صاحب، اپنی ماں کولوں ایہہ پچھو کہ جیہڑے سنیارے نال ایہہ پھسی ہوئی سی نا، اوہ میرا پیو ہیگا سی تے اوہدا ناں ہیگا سی رضوان۔ پیو تاں اوہنوں میں تاں سداں نا جے میری ماں دے نال نکاح کیتا ہویا تاں، ایہہ تاں صرف اوہنوں لٹن تے رہی اے۔ او غیرت مند جوان آ، اورے منہ کریں نا، لکھ دی لعنت اے نی۔ او ماں تیرے پتل دیاں والیاں پائی پھردی تے پتل دا کوکا پائی پھردی۔ توں سونے دے کپاں دے خواباں چ گلاں کردا وتنا۔ او لعنتیا، ساری زندگی تسی روٹی پوری کر نہ سکے تے روندے سونے دے کپاں نوں۔ او بلی نوں خواب چھچھڑیاں دے۔ اوہو، وجے دے منہ والیا، گل دوئے پاسے نہ لے جا، جتھے کھلی اے نا، اتھے ای رہن دے۔ جے ایویں توں کپ دے چھڈیا تاں ٹھیک اے، نہیں تے تیرے گھر دے وچ پرے پنچایت کریساں، مڑ تیرے کول کپ لیساں۔ جے ایویں توں نہ دتا، ماں دے پڑے سا کپڑے سدھا لے جاساں تھانے، اوتھے تیرے تے بکائیساں۔ اوہ تے سانوں پتہ ہیگا اے کہ توں بے شرم خاندان دا ہیگا اے، جیہڑا اپنی ماں دے کپڑے پاڑ کے تے تھانے وچ لے کے چلا جائے گا۔ او جنی کو عقل، اونی کو گل کیتی او کھوتے دے دنداں والیا۔ اوئے چبڑا نا، ساڈا دماغ خراب کر تے نہ آڈھا کر۔ جے توں آہنا نا اسی کپ چایا، ایتھے پرے کر لینے آں، تے پراں دے وچ جیہڑا ٹک لگ جاسی، اوہ اسی من لیساں۔ او سیمنٹ دی بوری۔ تمیز نال گل کر وے۔ کیوں، میں تینوں کوئی چک مار لیا؟ او گندی نسل دیا کتیا، جے توں مینوں چک ماریں تے میں مگھا مار کے تیرا کھنا نہ کھول دیاں۔ او کسے چنگی نسل دیا، جے تینوں ایڈا ای غصہ لگدا پیا نا، تے جلدی جلدی نال میرا کپ ٹور سونے والا۔ وے میں چنگی نسل دی ہیگی آں، تے تائیوں میرا پیو جیہڑا ساری زندگی تیری ماں نوں کھواندا رہیا ہیگا، اوہ تے ہن وچارا مریا تے اوہدی جا کے جان چھٹی۔ تے تیرا پیو کیہڑا چوچا سی جیہڑا مینوں کھواندا رہیا؟ نہ کھواوے آ تیرا پیو، میں کیہڑا منتاں کر کے گھرے لایا؟ اوئے۔ جادو ٹونے تے توں ساری زندگی کردی رہی ایں۔ اوئے اوئے اوئے، نواں یاب وچ پا تے کھڑو رہیا۔ اوئے اماں بندے لٹنی، اک منٹ چپ تاں کر۔ تیری رن نہیں بندے لٹنی، توں میری ماں نال گل کیوں کیتی؟ میرے تک گیا نا تے مینوں سارا جگ جاندا ای کہ میں آں جٹی، لاہ لینی اے جتی تے ایہنے تے کچھ نہیں تینوں آکھنا تے مار مار کے تیرے میں تھن جیہڑے نیں نا رنگ دینے نیں۔ جے تینوں جگ جاندا نا تے مینوں گدڑ جاندے نیں۔ جے توں میری شان دے بارے پچھنا نا، جا کے کماند دے گدڑاں کول پچھ کہ میرا کی مرتبہ۔ آ کھچ کیوں ماردا نا؟ چج دی گل کر لیا کر، توں سور ایں؟ نہیں، نہیں، نہیں۔ او وڈے مرتبے والیا، تیرے میں سارے مرتبے جاننا۔ ہن چپ کر کے عزت نال کن ولھیٹ کے نکل جا، نہیں تاں میرا دماغ ہن بھمیا کھڑوتا ای، تیرا سر ہونا ای تے میرے پولے ہونے نیں۔ ہاں۔ اماں، پیار نال آپاں نکل جائیے تے ایہدے چ ای اپنی بہتری اے۔ او نہ ہووے سر کھلا کے نکلیے۔ تے میں تینوں کدوں آکھیا بھئی آپاں نہیں جانا؟ چل اگے لگ۔ چلنے آں۔ جگا صاحب، ایہہ کپ تینوں میں پیون کوئی نہیں دیونا، تے میرے طرفوں چٹک لعنت ای۔ دوسری واری تیرے تے وی اے۔ چگڑ نہیں تاں۔ اوئے آ جا، پانی دا گھٹ پینا، سور اوہ وی نہ پیون دتا۔ ہاں بھرجائی، فرزانی کیڈی زیادتی کیتی آودی سس نال۔ او شودی نوں پورے ویہڑے دے وچ دھریکا آیا سو، اوہدے ہونٹھ تے سٹ لگی تے خون کھلا نکلدا اے، تے نکھٹا دی روندی کھلی اے۔ او مڑ دھن جگرا تاں ساڈا اے۔ 6 مہینے ہو گئے رسی نوں، نہ مرد مگر فون کیتا تے نہ لون واسطے آیا، جس کدے بے ادبی نہیں مرد دی کیتی۔ آ بھین بس کر، ہن تینوں اوندا فون آوے وی تے سب توں پہلے میری اوندے نال گل کرواویں۔ ہن میں تیرا مل پا کے تینوں واپس گھلساں۔ میں کوئی جاندی پئی آں جیہڑا توں مل پاویں یا نہ پاویں، میں آپ خود اپنا آپ ہی مل پا لیساں۔ بس مڑ، ہن فون اگر اوندا آوے وی توں کال نہیں چانی۔ پہلی گل تے ایہہ ہے کہ جداں دی میں آئی آں نا، اس فون کیتا کوئی نہیں۔ جے کیتا سی سہی تے میں موبائل تینوں دیساں چا، توں آپ گل کر لویں۔ بھینا، گل کیتی اے پائیدار۔ ہن او اگر تینوں لون آؤسی، ایتھے وٹا دے کے جاسی، نہیں تاں تینوں نال جاسی۔ توں انہاں دے معاملے چ گھٹ بولا کر، انہاں دا میاں بیوی دا معاملہ، توں بول کے وچ نہ ضرور گندا ہویا کر۔ تے توں چپ کر بہو، کیوں نہ بولے؟ میں اوہدی بہن آں، اوہدا پورا پورا حق ہے میرے مگر بولن دا۔ بولن دا حق ہے، پر میں ایہہ گل کرنی اے، ایتھے تیرے سوہرے بیٹھے ہون، تیرا بندہ بیٹھا ہو تے فیر گل کرن والی، او چوتھے محلے بیٹھے راہ جاندی لڑائی تسی گھر پاندے پئے نے۔ ہاں باؤ، ایہہ گل تاں سچی، او ایتھے بیٹھے تاں کوئی نہیں۔ آپاں ہی چنگا لیندا ہوئے بہن بھرا شروع ہوئے کھلوتے آں۔ جدوں ایتھے آ گئے نا، آپاں انہاں دی لمب کڈھ چھڈنی ہے۔ نہیں نہیں، میرے ول تاں جو مرضی کرے جے، میری تاں چپ ہے۔ واہ بیگم واہ، ٹنکے ماری وی جانی، ہالی پئی آہنی میں چپ ہاں۔ جے توں بول پئی تاں پتہ نہیں کھرے کی بنسی۔ تساں نہ ہی بولو تاں چنگا، نہ تاں او نہ لڑ نہ پوو۔ ایتھے کھلا نہ رہو، دکان تے لگا جے، جا کے بوتل تے لئی آ۔ ہاں بہن، تروہ لگی نا، وچاری صبح دی کم کر کر کے تھکی کھلوتی ہے۔ آ ویکھ، سپی ہن بول پئی ہے، لگ گیا وارا۔ بڈھی باندری صاحبہ، تمیز کیتی کرو، میں تیری وڈی بھرجائی ہاں۔ وڈی بھرجائی نہیں ہے، او میرے توں نکا ہے پیا، توں بھلی بیٹھی ہے۔ تے بھرجائیاں ہمیشہ وڈیاں ہی ہوندیاں نے۔ بھین، ساڈے کول 300 روپے دے چا، میں 100 دی سگرٹاں لے لیساں تے 250 دی بوتل لئی آساں۔ اندر صندوق وچ چا لے۔ چنگا۔ میرا بھرا کملا جی۔ ہاں جی، بھین بھرا دوویں کملے۔ اے ابا، جدوں دی میری ماں مری اے نا، توں مینوں کوئی چج دی شے نہیں لے کے دتی، نہ سائیکل لے کے دتی تے نہ توں پیسہ دینا کوئی شے لے لئی کریں۔ او میرا پت، او جدوں دی تیری ماں مری اے نا، میں تاں آپ مر گیا۔ او کیوں؟ سمجھ آندی پئی نا؟ تے میرا پتر، سائیکل وی لے دیساں تینوں، تے ہر شے لے دیساں، نہ پریشان ہویا کر۔ اچھا ابا، مڑ کے مینوں تھوڑے جیہے پیسے دے، میں شبان دی بوتل لواں۔ او میرا مانگا بچہ، او شبان دی نہیں، شیزان دی بوتل ہوندی، نہ پیتا کر۔ تے میں تینوں دینا پیسے، تے کوئی سیب سوب کھا لے۔ چلو ابا دے سہی، پیسے دیندا تے ہے نہیں، تے سیب میں کتھوں کھاساں؟ او دینا تینوں پیسے بچہ، دینا پیسے۔ چل دے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام شبیریا، کی حال اے؟ کیویں آون ہویا، خیر اے؟ چوہدری صاحب، گل اے ایہہ، میری منجھ ہو گئی چوری، تے تہاڈے کول میں، اوہدا مینوں کوئی کھورا پھرا لبھ دیو۔ تہاڈی مجھ چوری اے تے اسی کیہڑے کھوجی ہیں؟ او میرا پتر، چپ کر، آپاں ہیں پنڈ دے نمبردار، تے انہاں دا حق بندا اپنے کول آونا۔ چوہدری صاحب، گل ایہہ، میرے کول تاں لے کے آیا سیر تے، پتہ نہیں انہاں نے ویچ لئی اے یا ایہدے کولوں چوری ہو گئی اے، مینوں اس گل دا نہیں پتہ۔ میرا فیصلہ ہن تسی کرنا اے۔ اچھا، جیہڑی مینھ چوری ہوئی اے، او شبیرا تیرے کول لے آیا اے؟ ہاں جی، ہاں جی، چوہدری صاحب، او مینھ میرے کول ہی لے کے آیا اے۔ کیوں بھئی شبیرا، کوئی تھانے رپٹ روپٹ دتی اے؟ ہاں جی چوہدری صاحب، رپٹ دتی ہوئی تھانے جی۔ اچھا، تے توں ایویں کر، صبح تک انتظار کر، میں جاساں تھانے۔ ہاں جی۔ ایہہ سارے معاملے دا حل کڈھ لیساں۔ ٹھیک اے چوہدری صاحب، مہربانی جی۔ تے توں وی پتر پریشان نہیں ہونا، سارا مسئلہ حل ہو جاسی۔ ٹھیک اے جی چوہدری صاحب، مہربانی۔ ابا، انہاں دا فیصلہ ہو گیا، ہن میرے سیباں دا فیصلہ کرو۔ چل، تینوں وی سیب لے دے۔ اٹھی، آ جا۔ آ چنیاں اکھیں والیا، ہن باہر نکل آ۔ اجے تک تینوں کپ کوئی نہیں لبھا۔ اینوں توں اندر وڑن کیوں دتا اے؟ کوئی ہور شے اندروں چا لیسی۔ او جے کھلا بکدا ای، ہن اللہ کر کے لبھ جاوے سہی، نہیں تے میں ایہدا مکالا کر کے کھوتے دے اُتے بہائیساں تے گلے چ لتراں دا ہار پا کے گھلساں۔ اے زیادہ بھونک نہ میرے نال۔ اے کپ تہاڈے اندروں نکلیا نا۔ توں تاں اگے آہندی پئی، ساتھوں قسم لے لو، ساڈے گھر کپ ہے ہی کوئی نہ۔ کپ ہے کوئی نہیں، میرے جہیز دا کپ اندر حیا دے نال رکھ گیا۔ او بوکھر دی طبیعت والی آ، توں نہ وچ زیادہ لت اڑا، ٹھیک اے نا؟ کپ او جیہڑا مینوں لبھ گیا۔ ہن تے تسی میرے نال کوئی اڑی ماڑی پائی نا، تے میں تہانوں سارے ٹبر نوں کٹیساں۔ توں ایویں پورے ٹبر نوں ماریں گا؟ توں میرے سائیں دے دنداں توں واقف نہیں، اس تینوں ہک چک مارنا، توں کپ کی توں جتی وی نہیں اج چانی تے نکل جانا اے۔ اوہو، اوئے ہتھ ہولا رکھ بیگم، میں کتا نہیں آں۔ لیکن آ جیہڑی تساں کپ لکاون والی حرکت کیتی نا، ایہہ کتیاں توں گھٹ کوئی نہیں۔ توں گرجا آندا پیا ایں نا کہ میرے دادا مینوں خواب وچ دسا۔ مینوں تاں لگدا تیرا دادا ہی دے کے رکھ گیا سا تے کوئی نہیں چایا سا، قسم دینے آں۔ ہاں، اوہدے دادے دی تہاڈے نال رشتہ داری ہوئی نا، بھئی او کپ چک کے تہاڈے نال رکھ گیا، کڈی چلاک بنی کھلوتی اے۔ نہیں تے بڑا سچا آیا۔ تیرا بگا سر نہ ہووے تے میں لاہ پا کے تیرے ہتھ وچ پھداونی آئی۔ توں میری لاہ پا کے ہتھ پھڑا، میں تیرے منہ نہ کٹیا تے شرم نہیں آندی، اک چوری توں تے سینہ زوری۔ چوری تے سینہ زوری، میں حیا کرنی پئی صرف تیرے بگے والاں دا۔ بڑا توں میرا حیا کیتی کھلوتی اے۔ توں ہن کپ لے لے تے نکلو اتھوں۔ نکلو اتھوں، ایویں نہیں جاندے، کسے گل نہ ڈساں اسی۔ ہن تینوں رشتہ دیویے گھروں۔ رشتہ دیویے۔ نہ، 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 میں اس کنجراں دے گھروں رشتہ لیندا ہی نہیں۔ میں پرنیجاں سہی نا، کدائیں باہر پرنیساں جتھے میری عزت ہوئی۔ تے تینوں کنجراں نوں دین دا کیہڑا؟ تساں تاں لا تے کھاون والے کوئی نہیں آئے۔ جے تہاڈیاں سنتاں چنگیاں ہوندیاں تے تینوں چک کے کوئی ہور بندہ نہ رشتہ دیوے۔ اچھا، اپنی تھالی چ آٹا پائی ودا اے۔ بس، چلو، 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 اتھوں نکلو ساڈے گھروں، نہیں تاں میں بڑا کتا جیہا بندہ، میں کاوڑ چ آ کے تے میں کچھ وی کر سکنا۔ چلو۔ امی جی، آجو چلیے۔ چل آ۔ امی جی، آجو چلیے۔ کسے گندی نسل دا نہ ہووے۔ آن کے تے پریشر اُتے پائی کھلوتا۔ وے تیرا کپ نہیں گل، توں لے تے وگ جا، کدے دھوڑ کتے نال آ گیا تاں۔ جدوں میں ہی نہیں مندی پئی سی، تینوں کیہڑی لوڑ اے؟ میں انہاں نوں آکھی تے کھلوتی، میرے جہیز دا کپ اے۔ توں چپ کر کھلا نی، چوہی جئی آ۔ توں وی اس طرح منی کھلوتی آ۔ جے ساڈے جہیز دے تے لے جاؤ، تے ہن پئی آندی توں آکھے گل۔ آ بہن، بس کر، تیرا بلڈ لو ہو جاسی، آ جاؤ۔ ہاں، تے ہن توں گھروں باہر نکل جا۔ مینوں روٹی پانی دا بندوبست۔ توں تاں 24 گھنٹے ڈھڈ چائی ودا ہوندا، گول ہو جاوے شالا۔ پترا، ہاں؟ میری گل سن۔ مینوں نا اودوں تیری گل تے بڑا غصہ چڑھدا رہیا ای۔ میں بولی نہیں آں۔ او جگا وچارا بھونکدا رہیا، بھئی اسی تہاڈی چوری نہیں کیتی اے، نہیں کیتی، لیکن توں اوہدی ہک نہیں سنی، الٹا توں اوہنوں تھانے دیاں دھمکیاں دیندیاں نیں۔ جے ہن او لوے سن بھئی اسی چوری انہاں دی نہیں کیتی اے، تاں او اپنے نال کی سلوک کرن؟ اماں، سلوک کرن والی کیہڑی گل اے؟ اپنی ہوئی آئی چوری تے اپنے واسطے پورا چک ہی چور آ۔ چور آ تیرے واسطے۔ او پورے چک نوں پھیر آکھیا، جگے دے گھر تینوں لبھا ہا۔ اوئے اماں چھڈ، جیہڑا ہونا ای او تاں گیا ہو، دعا ایہہ کر بھئی اپنا کپ لبھ گیا سونے والا۔ چلو، توں تاں خوش ہو گیا نا۔ ہاں، ہاں، ایویں گل اے۔ تے اماں باقی رہ گئی جگے دی گل، اودوں توں بے فکر ہو جا، اونوں مناونا میرے واسطے 1 منٹ دا کمال اے، کیونکہ اونوں میں سموسیاں دی پلیٹ کھواونی اے تے اس دستی مینوں جپھی پا لینی اے۔ کیویں اماں؟ آئی لکھ، آ سارا چک نال وی ونجائی تے کپ جیہڑا او وی کچ دا نکلیا تے آ سارا تیرا زیور ڈلیا پیا، اینوں چا لا تے جا کے پیٹی چ رکھیے۔ ہاں۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔